السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اقبال حسن دی بڑی شاندار فلم لے کے حاضر ہو رہے ہاں۔ اس فلم دا نام ہے رب تے ماں۔ 6 فروری 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم رب تے ماں۔ اس فلم دے اداکار ہن اقبال حسن، فرح دیبا، صبیحہ خانم، اورنگزیب، صائقہ، اسلم پرویز، ریحان، ادیب، سلیم حسن، حیدر عباس، امان اللہ خان، جگی ملک، عابد کشمیری تے نصراللہ بٹ۔ ہدایات ایم اکرم۔ ایہدے فلم ساز ہن یوسف رمانی۔ ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے تے اس فلم نوں لکھیا ہے ناصر ادیب نے۔ اس فلم دے شاعر ہن نازش کشمیری، گلوکارہ نور جہان، مہناز، لیلیٰ ناز تے رجب علی۔ ایہدے کیمرہ مین ہن سلیم خان۔ اس فلم دے اندر چھ گانے سن۔ جیہدے پیراں وچ میری جنت اے، رجب علی دی آواز وچ۔ میں کیوں نہ انتظار کراں، دلوں میں جدوں پیار کراں، نور جہان دی آواز وچ۔ مشکل میری حل کر دے، مہناز دی آواز وچ۔ شالا جگ جگ جیوے، مہناز دی آواز وچ۔ رس کے نہ جا میرے سوہنیا، لیلیٰ ناز دی آواز وچ۔ رس کے نہ جا میرے سوہنیا، رجب علی دی آواز وچ۔ اور ناظرین، ایہہ اک بڑی کمزور فلم سی، ڈائریکشن دے لحاظ نال وی، کہانی دے لحاظ نال وی۔ ایہدا رزلٹ وی کجھ خاص نہیں سی اور نہ ہی اس فلم نے کوئی خاص بزنس کیتا ہے اور ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔